تشریف لے آندن جناب ملک غلام یاسین صاحب یاسین مرید آئیں غازی دے تائیں ہے پہچان وفا دی جناب ملک غلام یاسین صاحب آؤ پالی ہے جی نہ جناب کوئی نہیں لانی بلکہ ایک اور دیو بڑھڑے بندے کا کام مشاہرے دا جی کوئی نہیں بہرحال میں پرانا خادم ہوں جی جو کچھ مینوں ہوندا جناب حاضر یا رب سائیاں مخلوق تیری دی اپو لکھ لکھ عزت کریندی ہے اوقات تو ڈھیر چکس جلنی اتو جند تائیں وار چھڑیندی ہے وہ لگدا قتل تے تول ویندا ہے جینوں دل دی گل دسیندی ہے تیرے ایک بندے تا ان کا سلائیے ہن زندگی موت دسیندی تسی ہور کسے دے لگ دے آئے تسا ہور کسے دا پیار آئے تسی ہور کسے دے لگ دے آئے تسا ہور کسے دا پیار آئے تے اسا کملی جئی مخلوق خدا دی تسا یار تجربہ کار آئے تے سجنا دے روپ وچ بے رحم سیادہ ودے کر دے اور شکار آئے تے در اصل یاسین تے لت رکھ کے تسا ٹپنا چاندے پار پئی نبسی کو جیاں کوڑیاں دی مینوں یوسف جئی تصویر نہ دے نہ دے مقصوم سکندر ورگے نل ہٹلر جئی تقدیر نہ دے نہیں لالچ یاسین نو شاہی دے زر مال زمین جاگیر نہ دے جے پھر سکدا ہے تا سجن ملا ان فرقت دامن گیر نہ دے ٹھیک ہے جی او وقت بھی ڈٹھا ہے چن سجنا دا میرا سر نہ چاونا باں تو کیوں رب دی ذات دا کرم ونجائیے کچھ گھٹ نہیں گزری شاں تو تے کسے جرم دی شک نہیں شامت ہے ہویا جرم بھی یار اساں تو تے او دے جیندیاں یاسین خدا دے کم من کلا ٹپنا سگویاں راں تو مت جیو جے ہووین ہو ویندن دارو نسخیاں نال آبادے تے وت زخم زبان دے کر دیندن سنگتاں دے ختم سوا دے تے کچھ ایو جے پھٹن جڑے ٹھیک ہوندیاں لگ ویندیے مدت میادے تے زخم اکھی دیا تیراں دے یاسین عموماً ٹھیک ہوندن موت تو بعدے اچھا جی ٹھیک ہے سرکار تسا ظہر دے ویلے بالفرض لڑو ہا اسا مسیں دی گر تائیں تگنا تسا ظہر دے ویلے بالفرض لڑو ہا اسا مسیں دی گر تائیں تگنا تے تیرے شہر دے یاسین طواف پہ کرنے تینو آنکھ بھی کچھ نہ سگنا تے جے تائیں سرکار نہ بولے نہا میرا بھوئیں تے پیر نہ لگنا تے یاسین دا چن انصاف تک کوئی نہیں مجبور انسان دا ٹھگنا تے ہاں جی تہاڈی فرمائش تیرے
حکم سوا نہیں برگلدا دیواراں چنگیاں تویں دتیاں یاسین جیاں سہکاراں نو وت گھڑیاں مندیاں تویں دتیاں تے فابے آئیے اللہ دیاں کل نعمتاں ہن رنگ برنگیاں تویں دتیاں تے شاہ رگ دے جے نزدیک وسیں ایدا مطلب تنگیاں تویں دتیاں مثال بھی کوئی نہیں کوئی تخت چھوڑے کسے خاک نشین دی خاطر ہووے وارث خوشیاں ہاسیاں دا رووے کہیں غمگین دی خاطر تے کیڈا کملائیں یاسین آ عمر ونجائیے اسے خواب حسین دی خاطر تے کل سجن جہان دے کون چھڑیندائی ایک تیں یاسین دی خاطر